میرے پیغمبر دے اک صحابی نیں، انہاں دا ناں حضرت مغیرہ بن شعبہ اے۔ کتاب النکاح اے، سنن ابن ماجہ اے۔ تے میرے پیغمبر دے کول بیٹھے نیں تے آہندے نیں، آقا فرماندے نیں، مغیرہ، شادی ہو گئی آ؟ نہیں نہیں، اللہ دے رسول، فلاں گھر اے، اوتھے انصاریاں دے گھر میری گل چلدی اے پئی۔ جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نیں، جس عورت نال تیری شادی ہونی اے، توں اک نظر اوہنوں ویکھ لینا سی، محبت ہور ودھ جائے گی۔ ایہہ نہیں کیہا پتہ لگ جائے جیہدے نال منگنی ہونی اے، پہلوں ای نمبر ملا کے گھنٹہ پیکج شروع ہو گیا۔ اوہ جیہڑے پہلوں گھنٹہ پیکج لاندے نیں، 2 مہینے توں بعد لترو لتری ہو جاندے نیں۔ صحیح گل میں کر۔ اچھا، فجر دی نماز پڑھی اے صحابی نے، جا دروازہ کھڑکایا۔ کون اے بھائی؟ میں جی مغیرہ واں۔ تے اگے دروازہ کھولن والا انصاری صحابی اے، آہندا اے، او مغیرہ، کیویں آیا ایں؟ تے مغیرہ آہندے نیں، میں باہر ای کھلو کے دساں کیویں آیا، اندر بٹھاؤ۔ آہندے نیں، چھوٹا جیہا ویہڑا صحن اے، اوہدے وچ دو چارپائیاں ڈٹھیاں نیں، اک چارپائی تے میری سس امی بیٹھی اے، دوجی تے میں بہہ جانا واں۔ تے میری سس نے وی پردہ کیتا اے۔ انصاری لوگ پردے دے معاملے چ بڑے سخت نیں۔ اللہ، اللہ، اللہ۔ حضرت مغیرہ آہندے نیں، میں بہہ جانا۔ اوہنے کونی پچھیا کوئی ٹھنڈا چلے گا، گرم چلے گا، ناشتہ کی نا۔ اوئے مغیرہ، توں لین کی آیا ایں؟ مغیرہ آہندے نیں، دسنا واں۔ تیری جرأت کیویں پئی اے دس آؤن دی؟ مغیرہ آہندے نیں، جیہدے نال میرا نکاح ہونا اے، میں تہاڈی بیٹی ویکھن واسطے آیا۔ تے صحابی رسول کی آہندا اے؟ اوئے مغیرہ، اسی انصاری لوگ آں، اسی پردے دے معاملے چ بڑے سخت آں، ساڈیاں خاندانی روشاں بڑیاں نیں، تیری کیویں جرأت اے، تینوں کنے بھیجیا اے؟ مغیرہ آہندے نیں، اینا اچی نہ بول، پہلوں گل تے پوری سن لے، میں آپ نہیں آیا، مینوں مدینے والے مصطفیٰ نے بھیجیا اے۔ میں آپ نہیں آیا، مینوں مدینے والے مصطفیٰ نے بھیجیا اے۔ ایہہ صحابی چپ ہو جاندا اے، صحابیہ وی چپ اے۔ اللہ اللہ، ایہدے چہرے دا رنگ آ رہیا اے تے جا رہیا اے۔ جس لڑکی نال نکاح ہونا اے، اوہ لڑکی اندروں نکلدی اے تے اپنی ماں دے کول چارپائی تے آ کے بہہ جاندی اے۔ چہرہ ایہنے دیوار ول کر لیا اے تے کمر مغیرہ ول کر لئی اے تے پردے چ بول کے آہندی اے، مغیرہ، میں تینوں اللہ دا واسطہ دینی آں، اٹھ کے چلا جا، جے تینوں اللہ دے رسول نے نہیں بھیجیا۔ مغیرہ آہندے نیں، نہیں نہیں، مینوں اللہ دے رسول نے بھیجیا۔ لڑکی چارپائی توں اٹھ پیندی اے، آہندی اے، مغیرہ، فیر توں گواہ بن جا، تینوں اللہ دے رسول نے بھیجیا۔ میری ماں ناراض ہوندی اے، ہو جائے، میرا خاندان ناراض ہوندا اے، ہو جائے، میرے خاندان دیاں روشاں ٹٹدیاں نیں، ٹٹ جان، میں نبی دی حدیث توں اپنی عزت تے غیرت نوں قربان کر دینی آں۔ میں نبی دی حدیث توں اپنی عزت تے غیرت نوں قربان کر دینی آں۔ اپنے چہرے توں پردہ پراں کردی اے، آہندی اے، مغیرہ ویکھ لے تے جا کے میرے محبوب نوں سنا دے دئیں، جدوں میں تہاڈا پیغام دتا، أن يقولوا سمعنا وأطعنا، سن وی لیا تے آکھیں من وی لیا۔ سبحان اللہ۔